محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں ایک پھل سائیں دے گلزار دا خوشبو وردیندا ہاں ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں دا رفیق عتیق کنو آندے نے جڑا جہنم کولوں آزاد ہوئے انہوں عتیق آندے تے جڑا نیکیاں دا باپ ہوئے انہوں ابو بکر آندے تے جڑا کردار گفتار دا سچا ہے انہوں صدیق آندے نے نیکیاں دا باپ آقا نے فرمایا سی نا صحابہ سارے مسجد نبوی جمع نے من منکم الیوم صائمن آج روزہ کنے رکھیا ہے پوری مسجد نبوی چو کلے ابو بکر کھڑے ہو فقام ابو بکر آندے نے محبوب جی میں رکھیا ہے کوئی صحابی نہیں فمن تبع منکم الیوم جنازتا کون ہے جن نے آج کسی مومن دا جنازہ پڑھے کلے ابو بکر کھڑے ہوئے اللہ کے رسول میں پڑھے فرمایا من آدم منکم الیوم مریضا انہیں آج بیمار تھی تیمارداری کی تھی ابو بکر پھر کھڑے ہو گیا اللہ رسول میں کی تھی ہے من آتام منکم الیوم مسکینا کنہیں آج مسکین نو کھانا کھلایا ہے ابو بکر کلے ہی بس نا اللہ رسول میں کھلایا ہے آقا فرماتے نے ابو بکر 4 کم تو کر کے آیا ہے جنت دا ٹکر محمد کو لے جا نبی نے 27 مرتبہ ابو بکر نو جنتی آکیا ہے 27 مرتبہ زبان نبوت جو ابو بکر نو 27 مرتبہ جنتی آکیا ہائے ہائے صدیق دے ایمان تے شک کرنے محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں ایک پھل سائیں دے گلزار دا خوشبو وردیندا ہاں ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں دا رفیق تک نظر ونج دربار دا ستا کول وخیندا ہاں جڑے نبی نو دی کشتی چ بہ گئے قرآن آندا او جنتی نے بولو جڑے نبی نو دی کشتی چ بہ گئے او جنتی نے تے جڑے نبی دے روضے ہی سو گئے اونا تے جنتی ہون تے شک کرنے جیڑیاں جوڑیاں اللہ نے جوڑیاں ہون کوئی توڑ سکتا ہے بولو تے صحیح آقا نے فرمایا سی میں تے ابو بکر فلاں جگہ تے گئے میں تے ایک دن نا آقا علیہ السلام مسجد نبوی چ داخل ہو رہے نے کھبے ابو بکر سجے میں کھبے حضرت عمر سجے حضرت ابو بکر ہمیشہ پوری زندگی نبی دے کھبے ابو بکر رہے نے سجے ابو بکر کھبے حضرت عمر رہے نے سجے ابو بکر صدیق رہے نے تے اسرا آقا مسجد نبوی چ داخل ہو رہے نے آقا فرماتے نے ہا قضا نبعث یوم القیامہ جویں اسی داخل ہو رہے ہیں ایویں قیامت نو اٹھائے جاواں گے اللہ اکبر اور ویکھو اے ابو بکر و عمر دی مٹی کتھوں رب نے لئی ہے ابو بکر تے تبصرہ کرنے والوں میں کوئی گل نہیں کرنی میرے تے پابندی بڑی چھتی لائی ہر دے بول دے نہیں میں کیا ابو بکر و عمر دی مٹی کتھوں لئی ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری جتھوں بندہ پیدا ہوندا ہے اوتھے ہی دفن ہوندا ہے آقا نے فرمایا سی میں تے ابو بکر و عمر اکو ہی مٹی چوں پیدا ہوئے ہاں مٹی کتھوں لئی ہے جنت چوں بولو مٹی کتھوں لئی ہے جنت چوں وہی پہ پہنچی خاک جہاں کا خمیر تھا مٹی کتھوں لئی جنت دے وچوں تے پیدا بھی جنت چوں ہوئے زندگی بھی جنت گزاری میں قربان جاواں اج مر کے بھی جنت ہی سٹے نے اللہ اللہ وزیر عرشاں تے ہے نے دو وزیر فرشاں تے ہے نے دو دوویں ہی نال نبی تے رہندے تو پاویں پٹ تے پاویں رو رلے روزیوں باہر آنا آسا کوثر تے مل بینا رلے روزیوں باہر اللہ اللہ رلے روز محبوب دے پہلے یار دا
تینو شان سنیندا ہاں ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں ہے لقب صدیق عتیق ازلاں تو سائیں دا رفیق تک نظر ونج دربار دا ستا کول وکھیندا ہاں اللہ تکبیر مولانا حافظ محمد یوسف مسروری صاحب مولانا محمد سہیل شاکر صاحب تکبیر اللہ اکبر ایسے شاکر دے نعرے کیوں مارتے پہ دینا تھا توجہ میں قربان جاواں آئیے وہیدہ بھی مارو انہیں بھی 1000 روپیہ دیتے اللہ اکبر رلے روزیوں باہر آنا آسا کوثر تے مل بینا اسی کول محل دلدار دا دوری مول نہ سہیندا قیامت دے دن ابو بکر آن گے اللہ کی کہیں گے نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو اللہ اکبر کبیرہ نعرہ تکبیر خلیفہ بلا فصل خلیفہ بلا فصل گلی گلی نگر نگر گد کے بولو ذرا گلی گلی نگر نگر صحابہ شان صحابہ علماء اہل حدیث علماء اہل حدیث محمد یوسف مسروری ماشاءاللہ ماشاءاللہ نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو نا تبصرے کریا کر میرے صدیق دے جدے نا رب نو پیار ہے تفسیر خازم دے اندر لکھیا ہے واللیلی اذا یکشا سورت نازل ہوئی اس سورت دا نام سورت ابو بکر صدیق بھی ہے پوری سورت دا نام ابو بکر ہے پھر تعریف ہوندی ہے جڑی بیگانہ بھی کرے جدوں آقا علیہ السلام آ رہے نے نا واپس معراج تو تے چھٹے آسمان تے آئے نا تے شیعہ مصنف لکھدا ہے تفسیر کمی چ استاد جی چھٹے آسمان تے آئے تے آقا فرماندے نے جبریل 7 آسماناں دی سیر تے کرا کے لے چلنا ہے دی تصدیق کون کرے گا تفسیر کمی والا لکھدا ہے جبریل نے کہا جی تھوڑی تصدیق ابو بکر صدیق کرے کون کرے گا تھوڑی تصدیق ابو بکر صدیق کرے گا جدوں آقا مکے جائے ابو جال ملے ابو جالا ابو جال نو آقا فرماندے نے سون ابو جال آندا جی کوئی نویں گل ہے فرمایا ہاں نویں گل حرم تو اقصا گیا اقصا تو 7 آسماناں دی سیر کر کے آیا اے راتوں رات نہیں پوری رات نہیں رات دے کچھ حصے دے اندر ابو جال نے گل سنی سیدھا ابو بکر دے کول ابو بکر کوئی بندہ آ کے حرم تو اقصا دا سفر 40 راتاں دا ہے میں رات نو سفر کیتا پھر 7 آسماناں دی سیر کر کے آیا تیرا کی خیال ہے کنے کیا ہے تیرے یار محمد نے کیا ہے ابو بکر نے نہیں کیا میں پہلو پوچھ لا فرمایا ابو جال سن جے میرے یار نے کیا ہے انہیں حق کیا ہے سچ کیا ہے لا شک کیا ہے بے شک کیا ہے جدو انی گل گئی نا وہ پھر پریشان ہو گیا بھی ایتھے میں آیا سا کہ ابو بکر آکھے گا میرا عقل نہیں ماندی ذہن نہیں ماندا فرمایا نہیں ابو جال جے میرے محبوب نے کیا انہیں لا شک کیا ہے انہیں بالکل برحق کیا ہے ایتھوں گیا تے کافران جا کے آندا اس طرح کرو مان کے محمد نو پوچھتے ہیں دسو جی تو اقصا گئے سا تو دیاں باریاں کنیاں نے بوئے کنے نے دروازے کنے نے روشن دان کنے نے نبی علیہ السلام خاموش ہو گئے فرمایا جبریل ہنے ہی جا پوری اقصا چک کے میرے نبی دے سامنے رکھ دے سونیا اے پوچھ دے جان تو دسدا جا ویکھ لے اینو ابو بکر آندے نے بولو بولو بولو
نا عمل صدیق دے تولو در خلد برید کھولو کیوں ریا دین تو سب کچھ وار دا اج قرض لہیندا ہاں تانوں پتہ ہے ایک دفعہ حضرت عمر نے کیا سی نا ابو بکر ہر واری وج جاندا اج نہیں میں بدن دے ادھا سامان چکیا دے نبی پاک دی خدمت تے پیچھے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام حضرت عمر نے آن کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے اس طرح کر کے ادھر میرے وال ویکھو گٹھری رکھی ہے عمر گھر کی چھڈ کے آیا سونیا محبوبہ دا سامان چھڈ آیا دا لیندا پیچھے ابو بکر نے گٹھری چکی ہے ابو بکر تو کی گھر چھڈ کے آیا ہے میں نے باغ میں جا کر ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے سونیا کر کچھ نہیں چھڈ کے آیا تہاڈی محبت تے اللہ دی محبت چھڈ کے آیا دیکھ لے میرے ابو بکر نے کیا سی انفاق و مالی اللہ رسول اللہ سونیا مال میرا ہوئے پیر تیرے ہون میں خرچ کردا رواں اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے ایک دن ابا جی دیوار دے نال ہاتھ مار دینے پے پوچھیا ابو کی لب دے ہو فرمایا ایتھے میں سوئی ایک ٹنگی سی کپڑے سین والی میں چاہنا او سوئی مل جائے او بھی میں محمد دے قدماں چ ڈھیر کر دیاں مال میرا ہوئے تے پیر تھوڑے ہون النظر الی وجہ رسول اللہ سونیا اکھاں میریاں ہون تے تکدا تینوں رہاں ویکھ لو پھر اللہ نے پوری کیتی ہے کہ نہیں بولو دے صحیح اللہ نے پوری کیتی ہے غار سور دے گود صدیق دی ہے سر مصطفیٰ دے اللہ اکبر حافظ ابن حجر مکی نے پتہ کہ لکھا ہے استاد جی حافظ ابن حجر مکی آندے نے یفتح القرآن فی الرحل جدو ابو بکر دی گوچ نبی نے سر رکھیا ایویں لگدا سی جویں ریل چ قرآن کھلیا ہائے ہائے ریل ابو بکر دی گود ہے او ایک میری گل سن لو کارے والے ہو نبی دی زندگی دے دو سفر تاریخی نے ایک سفر ہجرت دا ہے ایک سفر معراج دا ہے باقی ہور بھی سفر بے شمار نے لیکن معراج دے سفر دا ساتھی جبریل بنے ہے ہجرت دے سفر دا ساتھی میرا صدیق بنے ہے جبریل جیڑا موڑ تک گیا ہے صدیق توڑ تک گیا ہے بولو صدیق نے جبریل نے سدرۃ المنتہا تے ساتھ چھڑ دیتا ہے صدیق گھروں چلے ہے سفر چ نال ہے حضر چ نال ہے اج ویکھو بدر چ نال ہے احد چ نال ہے خندق چ نال ہے خیبر چ نال ہے حنین چ نال ہے اج قبر چ بھی نال ہے قیامت نو حوض کوثر تے بھی نبی دے نال ہی ہوئے جبریل کتھوں تک گیا موڑ تک تے جبریل جدو آئے نا لین واسطے اللہ تیرے نبی نو کندیاں تے چوک کے لیا ہاں جبریل دا 600 پارے فرمایا جبریل تو نبوت دا وزن نہیں چک سکتا اگر طاقت مل سکتی ہے تے عائشہ دے باپ صدیق نو مل سکتا جیڑا وزن فرشتیاں دا سردار نہیں چکیا وہ صدیق نے چکیا کندیاں تے چوک کے چڑھ گئے جتھے بندہ خالی نہیں چڑھ سکتا بولو ہاں جی چڑھے نے کہ نہیں بولو حضرت ابو بکر صدیق چڑھے سبحان اللہ تے گل تے سننے والی ہے آقا نے فرمایا علی میرے بستر تے سو جا مکے والے اندیاں مانتا واپس کر کے میرے پیچھے آ جائیں بستر نبی دا اتے علی ستا ہے ایک کہندا ویکھو جی نبی دا بستر پاک اتے علی ستا ہے علی پاک میں گل تیری ٹھیک ہے علی نبی دے بستر تے نہ بھی سوئے میں تاں بھی پاک ماننا میں علی دا نام لے رہا باب وضو ہو کے لے رہا علی صفدر ہے علی حیدر ہے فاطمہ الزہرا دا شوہر ہے فاتح خندق ہے فاتح خیبر ہے حسنین دا باپ ہے علی دی جتی دی خاک میری آنکھاں دا سرم ہے علی دی جتی میرے سر دی پگ ہے من ابغض علیاً فقد ابغضنی من احب علیاً فقد احبنی ومن احبنی فقد احب اللہ
من آزادی فقد آزاد. ہائے نبی دی حدیث جڑا علی نو نہیں مانتا میں انہوں مومن ہی نہیں مانتا. لیکن ایک گل یاد رکھو جڑا اما عائشہ نو ماں نہیں مانتا میں انہوں بھی مومن نہیں مانتا. اما عائشہ مومنہ دی ماں ہے. جی ماں عائشہ نہیں وہ بندہ مومن. اما عائشہ نے ایک بندے نے کہا ماں جی وہ فلانا بندہ تھانوں ماں ہی نہیں مانتا. فرمایا وہ ٹھیک کرتا میں مومنہ دی ماں ہاں میں کافراں دی ماں نہیں. اما عائشہ مومنہ دی ماں ہے. جدی ماں عائشہ نہیں وہ بندہ زمین دی دھرتی تے مومن نہیں. اور دوسری بات سنو اگر زمین دی دھرتی تے ابو بکر صدیق مومن نہیں میں کسی نو مومن مانتا ہی نہیں. اور میرے عبداللہ بن مسعود نے فرمایا ابو بکر تیرا ایمان ایک پلڑے دے اندر پوری دنیا دا ایمان تجھے پلڑے دے اندر پوری کائنات دا ایمان مل کے صدیق تیرے ایمان دا مقابلہ نہیں کرتا. کہنے لگا نبی دے بستر تے علی ستا ہے. میں بالکل ستا ہے. علی پاک ہے بستر پاک ہے. میں بالکل ٹھیک ہے. بستر تے نبی سوئے بستر پاک اتے علی سوئے علی پاک میں جدی گوچ بستر والا خود سوئے. بول دے نہیں ایتھے نبی دی امانت علی کول اب پوری کائنات دی امانت ابو بکر دی گود وچ. اینو نیندر آ گئی یہ بستر نبی دا ہونی سی ادھر تے نیندر بھی نہیں آئی. بول دے نہیں ہون. کالا ناگ ڈنگ مارے ادو بھی کالے نو اب نبی تے صدیق کٹھے وارا کھاندے. اج بھی کالے نو کٹھے وارا کھاندے. بولو نہیں. او کالا ڈنگ ماردا سی ابو بکر دی ایڑی تے اج دا کالا ڈنگ ماردا ابو بکر دے ایمان تے. ادھر نیندر آ گئی ادھر نیند نہیں آئی. ادھروں کالا ناگ ڈنگ ماردا آنسو نکلے نے چہرہ مصطفیٰ تے ڈگے اکھاں کھولیاں یار کی ہویا ہی. لمحہ کیسا ہوئے گا جدو آقا فرماندے ہون گے یار کی ہو. وہ بول دے نہیں. تھانوں پتہ ہے قرآن چ قید ایسی ہے جدے 8 مرتبہ صدیق دا تذکرہ ہے. ثانی اثنین کنوں کیا ہے؟ یہ ثانی اثنین تو مراد ابو بکر نہیں میں کسی نو مانتا ہی نہیں. لا تحزن کنوں آکھیا ہے؟ ان اللہ معنا کنوں آکھیا ہے؟ جدو حضرت موسیٰ علیہ السلام دی قوم نہیں نا تے اگے موجاں دے پیچھے کہن لگے رڑے دے چار کے مروان لگے نبی موسیٰ تے نبی موسیٰ کی کیا جی انما ای ربی میرے نہ میرا رب ہے. تے جدوں ویکھیا سارے کافر پیچھے آ گئے تھلے انہاں دیاں کھچاں نظر آوندیاں نے پئیاں. سونیا محبوبہ پیچھے ہی آ گئے. آقا فرماندے نے ابو بکر غم نہ کھا ان اللہ معنا ساڈے دعا نتیجہ رب ہے. اور نبی نے اپنی میت چو صدیق نو کڈیا ہی نہیں. اگر کڈیا تے دسو بولو. پھر نبی علیہ الصلوۃ والسلام جدو مکے چو نکلے نے شیخ بخاری دی حدیث ہے فرمایا اللہ جی ساتھی چاہیے ہجرت دا سفر ہے بڑا پرکٹھن سفر ہے. فرمایا جبریل تیرے دروازے تے چل کے آیا ہے. معراج دے سفر دا ساتھی تیرے دروازے تے ہجرت دے سفر دے ساتھی دے گھر تساں آپ چل کے جانا. تے دوپہر دا ٹائم میرا آتا نہیں. دروازہ کھڑکایا کون؟ میں محمد صلی اللہ علیہ وسلم. فرمایا کہاں اندر تشریف لیا. فرمایا ابو بکر علیحدہ ہو تیرے نال کوئی راز دی گل کرنی ہے. تے ابو بکر نے کی کیا سونیا میرے بچیاں چ بیٹھ کے گل کرو مر جان گے تیرا راز آؤٹ نہیں کرن گے. نبی دا صدیق دا پورا کرانا نبی دا ہمراہ. فرمایا اللہ نے کیا ہے کہ صدیق نو نال لو تے مکہ چھڑ کے مدینے ٹر جاؤ. ابو بکر آندے نا سمانی یا رسول اللہ رسول میرا نام لے کے کیا؟ فرمایا ہاں ابو بکر تیرا نام لیا فبکا ابو بکر. کیا استاد جی ابو بکر رون لگ گئے. ابو بکر فرمایا تیرا نام لے کے کیا ہے؟ کار یار صدیق تیاری
ساڈی ازلاں تو اے یاری ہجرت دی منزل پاری ساڈی ازلاں تو اے یاری پھر کہو حضرت ابو بکر صدیق کی آندے نے اللہ اکبر کبیرہ کان نکلے نبی دیاں تلیاں سج گئیاں پیر سج گئے ابو بکر دی نگاہ پئی اکھاں چوں آنسو آ گئے تے پتہ کی آندے نے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے تیری بن جاواں اسواری ساڈی ازلاں تو اے یاری نعرہ تکبیر عظمت صدیق اکبر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر مسلک اہل حدیث دی کستوری مولانا یوسف پسروری آئیے ابو بکر صدیق ہاں کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے تیری بن جاواں اسواری ساڈی ازلاں تو اے یاری گل سن والی تیرا پار صدیق اٹھاوے تینو کوئی تکلیف نہ آوے 3 میل دی چرساں چاری ساڈی ازلاں تو اے یاری گل سنو ذرا توجہ دینا ہاں تیرا پار صدیق اٹھاوے تینو کوئی تکلیف نہ آوے 3 میل دی چرساں چاری ساڈی ازلاں تو اے یاری تے گل بڑی پیاری سنن والی ذرا ٹھہر ونج سرکارے پہلے صاف کرے ساغار کیوں منو جان جناب دی پیاری ساڈی ازلاں تو اے اللہ اکبر کبیرہ گل بڑی ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نباس اللہ اکبر کبیرہ جدو آقا نے پوچھیا ابو بکر یار کی ہوئی ابو بکر روندے روندے کی آندے نے میں کیا صدیق میں تیری عظمت تو جگ وار دیاں ساری کائنات نبی دے چہرے وال ویندی ہے میرا نبی تیرے چہرے وال دیکھ رہا ہے اللہ اکبر کبیرہ گل بڑی پیاری ہے ذرا غور کیجئے نا اللہ اکبر کبیرہ حضرت ابو بکر آندے نے ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نباساں میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلاں تو اے یاری اللہ اکبر کبیرہ گل بڑی با کمال شیخ حضرت علی رضی اللہ تعالی عنہ جدو خیبر دے دن گئے نا فرمایا علی دی آنکھاں خراب نے علی دی آنکھاں خراب نے جی حضرت علی کتے نے پوچھا گیا اینا علی ابن ابی طالب حضرت علی بن طالب کتے نے لیاؤ لے کے آئے جی آنکھاں خراب نبی نے اپنی لب علی دی اکھ تے لائی کتے لائی بولو خیبر چ علی دی اکھ تے لب لگی غارے سور چ صدیق دی اڈی تے لگی ایک کہن لگا ویکھے ہی فرق جو فرق اکھ تے اڈی دا اوہی فرق شان علی تے صدیق دا میں کہا لیا کوہاڑی میں تیریاں کھجاں وڈا منوں تر کے دے وکھا تے میں کہا تینوں سمجھ نہیں آئی ملنگا علی دی اکھ تے کیوں لائی ابو بکر دی اڈی تے کیوں لائی علی میں لب تیری اکھ تے لا کے ٹر چلے ہاں ابو بکر دی ایڑی تے لا کے ٹر چلے ہاں انہاں اکھاں نہ ابو بکر دے پیراں ول ویندا جائیں جو صدیق کردا جائے تو بھی کردا جائیں آئیے ذرا غور کیجئے
میرے تیرے پہ میں قربان جاواں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی دے نال نکلے 3 دن تک جڑا غارے سور چ دودھ جاندا رہا ہے وہ بھی ابو بکر صدیق دیاں بکریاں دا جاؤ میں اعلان کر کے آنا ہجرت دے دن کوئی ایسی چیز وکھاؤ نبی دے کول جڑی صدیق دی نہ ہوئے جاؤ ایک چیز وکھاؤ جیڑی اونٹنی ہے وہ ابو بکر صدیق دی عامر بن فہیرہ ابو بکر دا غلام ہے دی مہار پھڑن والا او ہجرت دا سامان جس چادر چ بنے ہے وہ بھی اما عائشہ صدیقہ دے سر دی چادر ہے کوئی وکھاؤ تے صحیح نا پھر نبی نے اپنی زندگی صدیق نو علیحدہ کیتا کوئی ایک حدیث وکھاؤ نبی تے آخری ایام چ نے تے پھر بھی اللہ دے رسول نماز دا ٹائم ہو گیا بلال آئے السلام اما جی عائشہ فرماندی ہیں محبوب جی صحابہ انتظار کر رہے ہیں کی فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس میرے ابو بکر نو کہہ دینا استاد جی صحیح بخاری چ 27 مرتبہ حدیث آندی ہے امام بخاری 27 مرتبہ مرو ابا بکر فلیصلی بالناس ہن مینوں ایک گل دسو کارے والےو حضرت علی موجود ہے کہ نہیں حضرت علی مسجد نبوی چ موجود ہے کہ حضرت حسن حضرت حسین حضرت عباس حضرت عقیل موجود کسی نے اعتراض کیتا ہے بولو تے صحیح کیمرے لگے نے لین چ پورا حال فل ہے کمرے چ بیٹھ کے گل نہیں کر رہا کوئی دنیا دا مولوی ایک حدیث تے ذخیرے چو ایک حدیث لے کے آئے حضرت علی نے ابو بکر دی امامت اور خلافت تے اعتراض کیتا ہوئے میں اس ذاکر نو ایک پلڑے چ بٹھا کے دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا مسئلہ کہل دی چڑھ دیا نعرہ تکبیر غریب بلا فضل گلی گلی نگر نگر مسلک حق حدیث حضرت مولانا یوسف پسرونی صاحب میں گل کہنا معراج دے دن اقصی دی مسجد دے اندر جبریل نے نبی نو بازو تو پھڑ کے مصلی تے کھڑا کیتا ہے کوئی نبی میرے نبی نو مصلی تو پیچھے نہیں کر سکیا ابو بکر دا بازو پھڑ کے نبی نے ابو بکر نو مصلی تے کھڑا کیتا ہے کوئی صحابی ابو بکر نو مصلی تو پیچھے نہیں کر سکیا اگر ہے تو لے آؤ اعتراض کیتا ہے میں کہنا کیتا نہیں رب نے کروایا ہے کدے کو کروایا میری ماں عائشہ کو کروایا رضی اللہ تعالی محبوب جی نہیں ابو دا دل نرم ہے تے حضرت عمر نو کہہ دیو نماز پڑھائے حضرت عمر نو فرمایا نہیں عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس پھر اما عائشہ نے نہیں عمر نو کہہ دے پھر آقا فرماندے نے مرو ابا بکر پھر اما عائشہ نے تیجی دفعہ کیا تاکہ گل چنگی طرح پکی ہو جائے کوئی اعتراض نہ کر سکے پھر تیجی دفعہ فرمایا عائشہ میں نہیں کہہ رہا یا اللہ والمومنون الا ابا بکر میں نہیں کہہ رہا عرش دا رب انکار کر رہا ہے زمین والے بھی انکار کر رہے نے میرے رب نو میرے مصلی تے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں کھاندا زمین والے بھی نہیں مانتے عرش دا رب بھی نہیں مانتا ایسا جے ہووے تے ہو ہی نہیں سکتا صدیق دے اگے کوئی کھلو ہی نہیں سکتا بول دے نہیں کسے دی جرت ہے بلکہ آخری ایام استاد جی اما عائشہ نو آقا فرمایا عائشہ ذرا پردہ پراں کرنا میں ویکھاں صدیق دے پیچھے نماز کون نہیں پڑھدا جنوں ابو بکر نے اپنا امام منیا علی نے اپنا امام منیا تو کیوں نہیں مانتا جدے پیچھے 2-2.5 سال تک نمازاں پڑھی اور ہے بھی چیف جسٹس سے ابو حضرت علی رضی اللہ تعالیٰ عام بندے نہیں یہ تھے ساڑھی مسیح سے ایک بابا نراز ہو جائے تو ہی کاری نو مسلے دے نہیں پہلو بابے نو راضی کر انہوں پتا ہر مسیح پہ ایک بابا تے ہوندہ ہے نا یہ کو کاری مولوی تانگ ہوندہ ہے بابا نوہ کو تانگ مسیح تے مولوی ہو دے کو تانگ
وہ بولتے نہیں ہے کہ نہیں اتنے کہ بابا ناراض ہو جائے کسی مولوی نو مسلے تے اتنے حضرت علی ہے حضرت علی اگر ناراض سن تو پھر ابو بکر مسلے تے کیوں آیا بولو نالے علی نو پیار ہی بڑا ہے ابو بکر و عمر نہ حضرت عمر دی میت پئی ہے تے آندے نے حضرت عبداللہ بن مسعود میرے کندھے تے اوتے ایک بندے ہاتھ رکھیا تے کہن لگا واہ عمر میں پوری زندگی نبی دی زبان تو سندا رہا میں تے ابو بکر و عمر اوتھے گئے میں تے ابو بکر و عمر اوتھے بیٹھے میں تے ابو بکر و عمر فلاں جگہ تے گئے میں تے ابو بکر و عمر فلاں جگہ تو آ رہے ہیں نبی دی زبان دا تکیہ کلام سی حضرت عبداللہ بن مسعود نے میں پیچھوں مڑ کے ویکھیا تو حضرت علی رضی اللہ تعالی جڑے گل کہہ رہے نے اس واسطے میرا ابو بکر آؤ سنن نبی داؤد دی ایک روایت یاد آ گئی سنا دیں کتاب السنہ حدیث نمبر 4660 اور 61 سکے بند حدیث بول دے نہیں سکے بند حدیث ہے نبی علیہ السلام بیمار ہوئے بلال نے اذان کہی ہے آپ آن کے باری دیں گے بلال آندے نے سونیا صلاح صلاح یا رسول اللہ نماز دا ٹائم ہو گیا آقا فرمانے نے بلال یار کسی نو کہہ دے نماز پڑھا دے بلال آندے نے میں سمجھ گیا پوری مسجد نبوی چ نظر ماری صدیق نظر نہ آئے تے میں حضرت عمر نو کیا میں جی تسی نماز پڑھاؤ ابو بکر تے نہیں ہے عمر مصلی تے کھلوتے میں قربان جاواں جدو عمر کھڑے ہوئے تکبیر ہوئی اللہ اکبر عمر دا طبی طور تے آواز بڑا اچا سی عام ہی بولتے ہیں پھر بھی اتنا لگتا ہے اچے بول تے جوان کنے سن علامہ سلیبی نے لکھیا ہے کہ آپ نے نا ایک دن چمڑا اپنے پیر دے تھلے رکھیا تے 7 بندے نے کہا بھی چمڑا میرے پیر تھلے کھچو ہاں چمڑا ٹوٹ گیا عمر دے پیر تھلے نہیں نکلیا جے عمر نہیں تے موت ہی جے عمر نہیں تے قبر ہے بول دے نہیں کتھوں کتھوں عمر نو کڈو گے مسیتے بچے نو داخل کران ہوندا مدرسے چ تے ماسٹر کنی عمر ہی بچے دی او تیرا ابا فوت ہو گیا کنی عمر سی تیرے باپ دی دس کتھوں کڈے گا بولو من عمر نو عمر دراز ہووی انشاءاللہ روے عمر دا دردی میں تے ویکھی ہے عمر دے در تے لکھاں دی عمر سمر دی عمر دی شان پوچھنی ہاں تے حسین کولو پوچھ جدے گھر تھی ہے حیدر دی حیران ہے یوسف مسروری بنا عمر دے تیری کیویں پئی ہے عمر گزر دی کیویں تیرا دل کردا ہے عمر دے خلاف بکواس کر عمر تے او شخصیت ہے ساڈی ماں فرماندیاں نے بستر ساڈے ہوندے سن رائے عمر دی ہوندی سی آسمان تو قرآن نازل ہوندا سی شاہ ولی انہوں نے حجت اللہ جی لکھا قرآن چ 22 مقام ایسے نے جڑی رائے زمین تے عمر نے دتی عرش تو قرآن بن کے محمد دے قلب اطہر تے نازل ہو حضرت عمر دا آواز تبھی اللہ اکبر آقا چار پئی تو اٹھے چہرہ غصے نہ سرخ ہو گیا جڑی پیتی مسجد نبوی کھول دی آقا فرمایا لا لا نہیں این صدیق جا حدیث اٹھاؤ اینو آندے نے خلیفہ بلا فصل این صدیق جواب نہیں آیا نماز ہو رہی ہے نماز مکمل ہوئی آقا بہ گئے ابو بکر بھی آئے صحابہ نے سارا واقعہ ابو بکر نے سنایا ابو بکر سیدھے اجرائے عائشہ آقا فرماتے نے ابن ابی قحافہ کتھے گئے سو اللہ دے رسول فلاں جگہ تے گیا مدینے تو باہر نماز پڑھی فرمایا نہیں فرمایا جاؤ صحابہ نو کٹھا کر لو نماز دوبارہ پڑھا دو اللہ دے رسول نماز تے ہو گئی ہے عمر نے پڑھا دیتی ہے فرمایا مینوں بھی پتہ ہے عمر نے پڑھائی ہے پر صدیق تو دوبارہ پڑھانا انہاں دی نفلی ہو جائے گی تیری فرضی ہو جائے گی آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہے اینو آندے نے خلیفہ بلا فص کائنات چ کوئی لیاؤ تے صحیح میری ماں آقا علیہ السلام کو ایک اماں مسئلہ پوچھن واسطے آئی اللہ رسول مسئلہ دے فرمایا بی بی کل آئی پھر آئی اللہ رسول پھر تسی نہ ہو فرمایا پھر میں نہ ہوں تو سیدھی ابو بکر صدیق کو چلی جائے اور نبی دی زندگی چ اگر فتویٰ چلے تو ابو بکر صدیق دا چلے 17 نمازاں نبی دے مصلی تے نبی پاک دی زندگی چ پڑھائیاں نے وہ کون ہے 17 نمازاں جن نے پڑھائیاں وہ ابو بکر صدیق ہے
اجے بھی میرے بھائی کہیں نہیں وہ علی دا حق سی خلافت دا، خلافت کھوئی میں ہے ایک پاسے تو ہی آندے علی مشکل کشا ہے تو خلافت بھی تو بیٹھے بولتے نہیں تو سمجھ آئی جے کہ کوئی نہ. اس واسطے اللہ سانو سارے نو پیغمبر دے یاراں دا یار بنائے، نبی دے تابع داراں دا تابع دار بنائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.